السلام علیکم، کی حال اے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ ولاگ ساڈا ہوئے گا مختصر جیہا۔ ساڈا ولاگ ہے ایہہ، ساڈی جیہڑی کمیٹی اے نا، اوہدی میٹنگ اے اک چھوٹی جیہی، نالے اسیں نا راشن تقسیم کرنا۔ راشن بنایا ہویا وا، اوہدی پیکنگ وی کراں گے تے نال تقسیم کراں گے، تے دکھاواں گے تہانوں سارا۔ ساڈے نال جڑے رہیو۔ ہور وی ساڈی کمیٹی دے نا کم چلدے پئے۔ اک تے لائٹنگ والا کم، اوہ تے ساریاں تے شو ہوندا نا۔ دوجا جیہڑا اسیں راشن تقسیم کری دا، خاص کر جیہڑا دوائیاں والا کم آ، اوہ وی ہیگا نال، اوہ وی چلدا پیا۔ دو تن بندیاں دی دوائی جیہڑی اوہ چلدی پئی اے، جنہاں نوں کمیٹی جیہڑی دوائی لے کے دیندی اے۔ چیک اپ توں لے کے لیبارٹری ٹیسٹ وغیرہ تے دوائیاں، ہر چیز جیہڑی نا مکمل کر کے دیندی اے۔ چلدے آں، دکھاندے آں تہانوں، ساڈے نال جڑے رہیو تے باقی دسیو تہانوں ساڈا کم کداں دا لگیا۔ وچ سامنے اوہ تن بلب نظر آندے پئے، اک آہ چوتھا، ایہہ وی ساڈی کمیٹی نے لائے ہوئے آ۔ اوہ سامنے توڑ تک سڑک تک لگے ہوئے بلب، ایدھر نوں وی روڈ تائیں۔ رحیل بھائی باہر آئے تے ہے۔ السلام علیکم۔ سناؤ، تسیں تے لائٹاں بجھائی پئے آ، چنگی میٹنگ آ۔ لائٹاں بل جانیاں۔ تے باقی بندے؟ واہ بھئی واہ، ماشاءاللہ۔ آ پیا راشن۔ دال مونگ۔ ہاں۔ مونگی کھوانی ساری۔ دال مونگ تے دال چنا۔ دال چنا تے ویسن۔ آ ویسن آ نا، ہریش اپنا۔ تے ویسن آ، تھلے چینی اے۔ لال مرچ تے ایہہ تھلے چینی۔ اوہ اپر پتی۔ ہاں۔ پتی دا خاص خیال کیتا جاندا۔ پنجابی جیہڑے نا چاہ بہت پیندے آ۔ آہ وی دال ای اے کوئی، دال ماش آ میرے خیال چ۔ آہ وی کوئی، آہ چینی پئی اے، آہ ساری چینی تھلے، آہ چاول۔ رحیل دا بیٹا۔ السلام علیکم۔ کی حال؟ ٹھیک۔ ہیں؟ ہاں، علیحدہ کٹو، آٹے دا علیحدہ کٹو، ایہدا سامان دا علیحدہ۔ کریے بسم اللہ۔ ہاں۔ اک اک تھیلا چکی ہن شاپر ہے۔ ایہہ پتا نئیں کیہڑی کیہڑی چکی اے۔ ہاں، چکی۔ ایہہ چکی اے۔ ایہہ بیسن آ۔ بیسن آ۔ ایہہ کیہڑی اے؟ دال ای اے۔ تھلے چینی اے۔ ہاں، چینی۔ اوہ چنیاں دی دال تے چک۔ دو پرے پورے کر لینا۔ تن دالاں وا؟ دو، اک چاول۔ اچھا، چاول۔ ہاں۔ آہ چاول ای نا؟ آہ چاول ای۔ ایہہ چاول ہو گئے۔ آہ چینی۔ روٹی پھٹدا نئیں اے۔ اوہنے ہور تینوں کوئی کم کوئی نئیں ویڈیو بنان توں علاوہ؟ نہ۔ السلام۔ وعلیکم السلام۔ اچھا۔ کوئی نئیں، سائیڈ تے مارو۔ سائیڈ تے، سائیڈ تے۔ ہور؟ بس۔ اصل شے رہ گئی۔ چل، کوئی نئیں رہندے ہیگے۔ ایہہ آٹا تاں آ ای گیا۔ ہاں، دوواں چ رہندے۔ کھجوراں رہ گئیاں سیگیاں، کھجوراں بھل گیا سی۔ اچھا، ہاں، میں جا رہا ہوں۔ ایہہ گٹو کڈھ کے لا کے تو۔ ہاں، ایہی ایہنوں۔ دیکھ، داند نہ کڈھ دئیے۔ دو دو پانے، دو دو پیکٹ۔ اک بندہ پاوے نا، اوہ ٹھیک آ کہ اوہ؟ کی ہویا؟ اوہ خیر آ، ایہہ کمپنی دا مسئلہ، ساڈا نئیں۔ اک اک؟ نئیں، دو دو، دو دو بھائی، 2-2 کلو۔ اک بندہ ڈیوٹی دے، بندہ کرے۔ سارے اپنا اپنا۔ روپے، آ بھئی چک گٹو اپنا۔ اودھر لے کے چلیے۔ چک لا۔ چلو بس بھائی۔ ایہدی جیہڑی پیکنگ اے نا، اوہ ہوندی اینڈ they اتے۔ ہاں، ہلکی پیکنگ ہوندی اے نا۔ وی اینڈ they اتے ہوندی پیکنگ۔ اچھا، اللہ قبول کرے گا یار۔ ایہدا وی زکوٰۃ صحیح بدل ملدی سی نا۔ لیا اورے لیا۔ میں قدرت دے نال کمیٹی چ آ گیا نا، زکوٰۃ والی۔ اچھا بھئی۔ میں سارا لگتا، کٹو سارا۔ اچھا، نال اس طرح دے ہونے۔ ہاں جی، الحمدللہ راشن اسیں پیک کر کے نا تے لوکاں نوں تقسیم کر دتا وا۔ پیکنگ پہلوں کیتی سی رحیل بھائی نے وکھری وکھری نا، دالاں شالاں ہر شے نا وکھری وکھری پیک کیتی ہوئی سی۔ اسیں فیر اوہنوں گٹو اک چ پیک کیتا، پیک کر کے نا تے جنہاں جنہاں دے گھر دینا سی نا دتا ہویا۔ نال اوہدے فیر اسیں آٹا وی ایڈ کیتا تے باقی چیزاں جیہڑیاں تہانوں پہلوں دکھائیاں سی اوہناں وچ بعد وچ نمک وی ایڈ کیتا تے گھیو جیہڑا نا اوہ وی بعد چ آیا سی، اوہ وی وچ نا فیر دو دو پیکٹ ہر گٹو وچ نا اوہ وی پائے نال۔ ایہہ تے سی کیتا نا رمضان شریف دے وچ روزیاں دا کر کے۔ ویسے وی دو تن گھراں دے نال نا ساڈا راشن جیہڑا نا اوہ پراپر چلدا، ہر مہینے دے مہینے دئی دا راشن اوہناں نوں۔ تے فیر جدوں آیا سی نا کرونا، لاک ڈاؤن لگیا سیگا، اوہدے وچ وی راشن ساڈی کمیٹی نے نا بہت زیادہ تقسیم کیتا سی اوہدے وچ۔ تے فیر اوس توں علاوہ اسیں لوکاں نوں نا گنڈے، آلو تے گھیو، چینی تے چاول، کجھ تھوڑے آئٹم جیہڑے نا ایہہ لیاندے ہوئے سیگے، اوہ وی اسیں اگیوں گل کر کے لے کے آندے سی بئی نا یار اسیں کمیٹی دے تھرو دینے آ ایہہ، بئی پرافٹ توں بغیر، تے سانوں نا بئی ریٹ جائز لاؤ۔ سانوں پچھوں وی ریٹ صحیح لگدا سیگا، اگے وی اسیں نا پرافٹ توں بغیر نا فیر اگے جیہڑا نا اک نا دکان ٹائپ بنائی ہوئی سیگی، تے اوتھوں نا فیر اسیں لوکاں نوں نا جیہڑے نہیں سی خرید سکدے اوہناں نوں ویسے دیندے سیگے، تے جیہڑے خرید سکدے سیگے اوہناں نوں بغیر منافعے توں دیندے سیگے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا تے کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔